الحمد لله الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه، وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في ظلال وعيون، وفواكه مما يشتهون، كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون، إنا كذلك نجزي المحسنين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله تعالى عليه وسلم: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، إلى آخره، أو كما قال صلى الله عليه وسلم. یا الہی، جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی
معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، ملت اسلامیہ دی غیور بہو بیٹیوں، جامعہ علوم صدیقیہ دے اساتذہ، منتظمین، خادمین، معلمات اور طالبات، مختلف علاقے جو تشریف لانے والے معزز مہمانوں، مالک کائنات، خالق کائنات ساری سب کی حاضری ہو اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ کہہ جو جدہ گوانڈی سو رہے ہیں کہ کانل منہ لا کے کہو آمین۔ جس طرح آج جامعہ دے اس پنڈال اندر مل بیٹھے ہیں، اللہ زندگی اندر مکے مدینے کٹھیاں فرمائے، اور مرن تو بعد اللہ قیامت والے دن حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ نبی پاک علیہ السلام دے خوشبودار ہتھاں جو اللہ جامع کوثر نصیب فرمائے۔ انشاءاللہ میری نیت اور ارادہ ہے کہ تقریر تھوڑی، دعا زیادہ کو انشاءاللہ، کیونکہ دعا پورے جلسے کا نچوڑ ہوتا ہے۔ انشاءاللہ آج آپ اللہ کو کچھ منگنا ہے۔ سب تو پہلے دعا کرنی ہے، مولا گرمی بڑی ہے، موسم ٹھنڈا کر دے۔ اللہ تڑپ دی بلک دی مخلوق تے رحم فرما، اللہ ٹھنڈیاں ہواواں نصیب فرما، ٹھنڈیاں بارشاں نصیب فرما۔ انسان فطری طور تے کمزور ہے، نہ زیادہ گرمی برداشت کرتا ہے نہ زیادہ سردی برداشت کرتا ہے۔ جے گرمی دا ٹمپریچر تھوڑا جا زیادہ ہو جائے بل بلا اڑتا ہے، بڑی گرمی 18 سالوں کا ریکارڈ ٹوٹ گیا۔ جے تھوڑی جی ٹھنڈ پہ جاندی، کوڑا پہ جاندہ ہے، کہتا میں اپنی زندگی کے دنال دی ٹھنڈ نہیں ویکھی۔ اصل گل لے کہ خلق الانسان ضعیفا، یہ بندہ پیدا ہی کمزور ہے، نہ زیادہ گرمی سہندا ہے نہ زیادہ، ہوں تو ویسے بھی برائلر کا دور ہے۔ حضرات جدو گرمی دی شدت اور حدت ہوندی ہے نا، بندہ چاہتا ہے چشمیاں دا ماحول ہوئے، بندہ چاہتا ہے درختاں دے گھنے سائے ہون، بندہ چاہتا ہے ٹھنڈی ٹھنڈی ہوا ہوئے، بندہ چاہتا ہے نہراں چلدیاں ہون میں ٹوپیاں لا لا نہواں، بندہ چاہتا ہے چشمے چلدے ہون اور طرح طرح دے پھل میوے ہون۔ اللہ کہتا ہے تو میری عبادت والی زندگی بنا، میرے رسول دی اطاعت والی زندگی بنا، تیرے سارے شوق ہی پورے کر دیں گا۔ کروڑوں میل دور سورج زمین تو، مگر او دی تپش ساڈے کو برداشت نہیں ہوندی۔ ویرو ذرا غور کرو اس وقت کیا بنے گا جدو فاصلے ختم ہو جان گے، دوریاں ختم ہو جان گیاں، کروڑوں میل دور سورج بالکل قریب آ جائے گا۔ 1 میل یا سرمے والے سرمچو دے قریب، پیمائش سے قریب آ جائے گا، زمین تانبے جیسی بن جائے گی۔ اس وقت کیا بنے گا؟ آئیے سنیے ذرا حشر دی گرمی۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، سارے پیار نال کہو صلی اللہ۔ آواز نہیں آئی نبی پاک دے پروانے دی، آواز آنی چاہیے جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ سرکار دا نام آئے کوئی مومن چپ نہیں رہنا چاہیے۔ سونے تے درود تے سلام پڑھیے، ہر کھڑی ہر صبح شام پڑھیے، سونے تے درود تے سلام پڑھیے، ہر کھڑی ہر صبح شام پڑھیے۔ پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے باہر مل گئیاں، موقع غم میں خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے باہر مل گئیاں۔
آرے والا تو آنے والوں، بورے والا تو آنے والوں، غازی آباد تو آنے والوں، اور الذکر حبیب کری اپنا بلندی تے نصیب کریے، اور الذکر حبیب کری اپنا بلندی تے نصیب کریے، بھئی جنتانو جاون لئی اے راواں مل گئیاں، کملی والا آیا تے باہر مل گئیاں۔ میں عرض کرنا چاہ رہا ہوں میرے تیرے پیارے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں لوگوں جدو اللہ نے جہنم تیار کیتا ہے نا، فرشتیاں دی ڈیوٹی لائی، انہوں جلاؤ تے انہوں تپاؤ، انہوں خوب چنگی طرح گرم کرو نا، فرشتے تیاریاں کر رہے ہیں، اللہ اکبر کبیرہ، 1000 سال گزر گیا فرشتیاں نو جہنم دی اگ نو تیار کر دیا، اللہ دے سامنے پیش کیتی ہے، اللہ دی ویکھ لو نا جہنم دی نار تیار ہوگی، آپ نے فرمایا ادھر رنگ سفید ہو گیا ہے، ان اور تیار کرو، اور دے اندر ذرا تپش پیدا کرو نا، 1000 سال پھر تیاریاں کیتیاں نے، ادھر رنگ اللہ اکبر کبیرہ مسلمانوں سرخ ہو جاندہ ہے، پھر 1000 سال تیار کیتا گیا ہے، ادھر رنگ کالا ہو گیا، اور مالک دا قرآن کہنا ہے وَأَمَرْ اللہ اللہ مسلمانوں اتنی تیز آگ، سبحان اللہ محبت دے نال سننا، پیار دے نال سننا۔ ایک دن جبریل نبی پاک کو آئے نے، گھبرائے آئے، پریشان آئے، آپ نے فرمایا جبریل یار خیر ہے، اللہ اکبر کبیرہ، اج کی معاملہ کی ماجرا ہے، اج تو بھی گھبرایا نظر آ رہے، اج تو بھی پریشان نظر آ رہے، عرض کیتا سونیا میں جہنم دی خوفناک وادی لے کے آیا، میں فرشتوں کے کم گیا، اتنی حیبت والی وادی ہے، اتنی خوفناک دوزخ دی وادی، اور مسلمانہ اے فرشتہ کہہ رہے ہیں جنہ دے بارے قرآن کہنا ہے لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ فرشتوں کے بارے اللہ نے فرمایا لا یعصون اللہ ما امرہم، اللہ پاک نے حکم دیا نافرمانیاں نہیں کر دے، یفعلون ما یؤمرون، جو حکم ملتا کر گزر دینے، اللہ اکبر کبیرہ۔ او لوگو فرشتے دا حال ہے تیرے میرے تے صبح و شام گناہاں دے اندر لت پت نے، تیریاں میریاں دوپہراں گناہاں والیاں، تیریاں میریاں صبح و شاماں گناہاں والیاں، اللہ اللہ۔ اور آگے سنیے ذرا میرے پاک نبی جناب محمد، تھکتے نہیں گئے ہو؟ دعا کرا دیے، تھوڑا جا سنا دیں، سنو پھر حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں میرے پاک نبی جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم اپنے گھر تشریف لے آئے، اور مسلمانہ تینوں کی پتا کیڑے گھر دی گل کر رہے ہیں میں، اللہ اللہ جیڑے گھر وال نبی پاک نے اشارہ کر کے فرمایا بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اس گھر دی گل کر رہے ہیں جس گھر وال نبی پاک نے منبر تے کھڑے ہو کے اشارہ فرمایا اے دنیا کائنات دے لوگوں، میرے گھر تو لے کے میرے منبر تک، میرے منبر تو لے کے میرے گھر تک، اے جڑا ٹکڑا زمین دا ہے نا جتوں گزر کے میں جماعت کراؤن واسطے آنا، جتوں گزر کے میں جمعہ پڑھان واسطے آنا، جتوں گزر کے میں خطبے دین واسطے آنا، اللہ اللہ اے میری راہ گزر، اے ٹکڑا اللہ پاک نے جنت دے باغاں چ باغ بنا چھڑے ہے، جنت دے باغاں چوں، اور جیڑے حجرے نو نبی پاک نے جنت دا باغ کیا ہے، میں تنوں او دی گل سنان لگا، میری اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ اس حجرے دے اندر تشریف فرما میں میرے پاک نبی آئے صلی اللہ علیہ وسلم، اللہ اللہ آپ نے دیکھے آئے عائشہ بیٹیاں رو رہی ہیں نے، نبی پاک دی بیوی رو رہی ہے، پوری کائنات دے مومنہ دی اماں رو رہی ہے، اللہ اللہ۔ اور یارو کون عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، عابد باپ دی عابدہ بیٹی ہے
ऐशा, साहिद बाप दी जाहिदा बेटी ऐशा, साले बाप दी सालिहा बेटी ऐशा, साजिद बाप दी साजिदा बेटी ऐशा। अल्लाह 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 मुसलमानों असीम बाप दी असीम बेटी ऐशा, जिदे बारे में प्यार भरे जुमले बनाए, मैं बड़ी अकीदत नाल शेर बनाए। अल्लाह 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 की शान दसां अम्मी ऐशा दा। और खुल के कह, बनान लगे भी जोर मेरा लगे, सुनान लगे भी मेरा लगन डा, थकी तुही जाते हो। और थकना तो मैनू चाहिए है, पहले बनान ते मेरा जोर लगे, हुण सुनान ते तुही थकन दे। और यार बेदार होके बैठो जरा, इंशाअल्लाह चंद कड़ियां पर रल मिल के बैठना है, जरा मोहब्बत नाल बैठना है। हजरात गिरामी अम्मा ऐशा दे बारे जुमले में बनाए की शान दसां माई ऐशा दा। सूफी जी ओ पाजी सोना नहीं, की शान दसां माई है शादा, की शान दसां अम्मी है शादा, जिदी शान दे विच कुरान आया, जिदे दर अक़दस ते चल चल के जिब्रील भी करन सलाम आया। और जिदे दर अक़दस ते चल चल के जिब्रील भी करन सलाम आया। वो ता बेटी पाक सिद्दीक दिए, ओदे शौहर नबी सुहारे ने, असहाब नबी दे प्यारे ने, जिन्ना तन मन दीन तो वारे ने। कौन मियाँ ऐशा है? अल्लाह अल्लाह समझ नहीं आई, मैं दूसरे जुमले सुना दिया। मेरे खुतबे जुमे का मौजू सिद्धवा सीरते ऐशा। अल्लाह पाक ने मेरा सीना खोलिया, शरा सदर फरमाया, मैं जुमले बनाए, अल्लाह अल्लाह भी सुनाना चाह रहे हैं। अरशा तो मौला ने लोग दित्तियां सफायां ने, मेरे हाथ अंदर अल्लाह दा कुरान है, मैं कुरान दी अक्कासी कर रहा। अरशा तो मौला ने लोग दित्तियां सफायां ने, मेरे प्यारे दी बीवी दा किरदार बड़ा सोना, मेरे सोने दी बीवी दा किरदार बड़ा सोना। कौन है? ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा। अल्लाह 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 आका दे पसीने नू माई ऐशा ने साफ किताब। मैं देख रहा गाजियाबाद तो मेरा वीर अबू सुफियान आया, अल्लाह अल्लाह अल्लाह, दूर दूर तो लोग आए, पाक पतन तो आए, पूरे वाला तो आए, सहीवाल तो आए। अल्लाह जी ने मेरे वीर दा आना कबूल फरमा, ये मेरे करीम मौला जिथों जिथों आए ने, इन्हां परवाने दा आना कबूल फरमा ले। अल्लाह पर्दे ते मेरियां बहना भी आईयां, अल्लाह सब नू हज करा दे, अल्लाह उमरा करा दे। आका दे पसीने नू अम्मी ऐशा ने साफ किताब, ताइयों ऐशा दी चादर दा महकार बड़ा सोना, ताइयों ऐशा दी चादर दा महकार बड़ा सोना। अल्लाह एक जुमला होर सुन लो जरा, अल्लाह अकबर कबीरा। काम हिजरत करके मक्के मदीने आए, अंसार दी औरतां आईयां ने, आओ दी नबी पाक दी बीवी देखिए, आओ दी नबी पाक दे घर वाली देखिए। अल्लाह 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 की कहंदियां होणगियां, मेरा तसव्वुर मेरा तखय्युल, कुड़ियां हैरत नाल कहंदियां सन अंसार मदीना दियां, नी तेरे सिर दा ऐशा नी सरदार बड़ा ही सोना, नी तेरे सिर दा ऐशा नी सरदार बड़ा सोना। हजरात गिरामी सुनो हदीस, मेरे पाक नबी घर तशरीफ ले आए, अम्मा ऐशा बैठियां रो रही ने, आंसू बहा रही ने। आपने फरमाया माँ युबकी की ऐशा क्यों रो रही है? कि
جس بات نے روائے جڑی گل نے روایا ایسا کیوں رو رہی ہے؟ اللہ بلا اللہ اور سنو آرے والا والو سنو تصیر ہاں سنو علاقہ پاک پتن والو میری اماں جان نے کی فرمائے اماں جان عرض کر دیا نے سکارت النار آقا جی منو حشر دی گرمی یاد آ گئی منو دوزخ دی اگ یاد آ گئی اج بیٹھیاں بیٹھیاں دوزخ یاد آ گئی جہنم یاد آ گئی آقا جی منو رونا آ گیا ہے میرا دل ڈر گیا ہے اور یارو اس امت دی گل کر رہے ہیں جدے حجرے تے اللہ پاک دا قرآن اتردا سی جدے حجرے تے او بی بی کڈی نیک جدے حجرے تے قرآن اتردا ہے او اماں کڈی کرما والی ہے جدے بستر تے قرآن اتردا ہے لیکن اللہ دا ڈر کتنا ہے خوف کتنا ہے اور مسلمانوں ساڈے پورے دن گناہاں دے لت پت نے اسی پتہ نہیں کیڑی خوش فہمی اندر پھرنے آ کئیاں ماشاءاللہ رمضان اندر نمازاں پڑھیاں تے عید پڑھن واسطے آئے 2 رکعت نماز عید الفطر خدیاں سینیاں نتھا فکر لو او نہیں دوبارہ مسیح تے آئے جے چھپے نے دوبارہ اور چلے ہو انہوں نے پیغام دیو رمضان گیا ہے اسلام نہیں گیا رمضان گیا ہے جو یا صاحب رمضان گیا ہے اسلام ہے رہے گا بولو اسلام ہے بولو رہے گا رمضان آن گے جان گے مسلمانہ تو مسلمان اسلام دے نال زندگی جوڑ اللہ اللہ حضرات گرامی توجہ فرمانا ذرا میری امی عائشہ جہنم نو یاد کر کے رو رہیاں حشر دی گرمی نو یاد کر کے رو رہیاں نے اللہ گرمی ود جائے نا اپنے کپڑے چاڑ دو جی بڑی گرمی بڑی او یار بڑی گرمی کہن نال ٹھنڈی ہواواں نہیں چلنیاں آ میں تینوں وظیفہ یاد کراواں گرمی لگے کی پڑھیا کر ویسے بھی پڑھدا رہیا کر اللہم میری بہنہ تو بھی یاد کر لے میری اماں تو بھی یاد کر لے خالہ تو بھی یاد کر لے پھوپھو تو بھی یاد کر لے اللہم انی اللہم اجرنی من النار کی پڑھیا کرو اللہم اجرنی یہ معنی کی ہے اللہ مینوں بولو یار اللہ کو دعا کرو اللہ میں نے دوزخ دی آگ تو بچا لے لہن سنا میرے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا افراتفری والے دن نفسا نفسی والے دن جدو کوئی کسی دی گل نہیں سنے گا جدے بارے اللہ دا قرآن کہندا ہے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم مالک دا قرآن کہنا ہے یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید مالک کائنات نے اللہ اکبر کبیرہ قیامت کا نقشہ بیان فرمائے اور لوگوں ڈر جاؤ اللہ ذل جلال کو لو ڈر جاؤ اپنے پروردگار کو لو ڈر جاؤ اپنے اللہ تو اور یارو اللہ ڈراؤنی چیز نہیں ہے اللہ دی قسمیں اللہ تے سونا ہی بڑا ہے اللہ تے اللہ ڈراؤنی شے نہیں ہے اللہ تو سونا ہی بڑا ہے پوچھو قاری یاسین صاحب کولوں جڑا ہے نا اللہ تو ڈرو اے دا مطلب ہے او دے عذاب تو ڈرو او دی ناراضگی تو ڈرو او دی پکڑ تو ڈرو او دے قہر و غضب تو ڈرو یا ایھا الناس اتقوا ربکم اللہ ذل جلال تو ڈر جاؤ ان زلزلۃ الساعۃ شیء عظیم بے شک قیامت دا زلزلہ بہت بڑی چیز ہے دنیا تے زلزلہ آوے صوبہ سرحد اندر چڑھ کے محسوس ہوئے نے دنیا تے زلزلہ آئے صوبہ سندھ اندر چڑھ کے محسوس ہوئے دنیا تے زلزلہ آئے پنجاب دے کسے ضلع اندر ہلچل محسوس ہوئی ہے دنیا تے زلزلہ آئے امریکہ اندر تباہی کر گیا دنیا تے زلزلہ آیا برطانیہ اندر نقصان کر گیا دنیا تے زلزلہ آیا افغانستان اندر نقصان کر گیا دنیا تے زلزلہ آیا افریقہ دی دیوارہ ہلا گیا
لیکن لوگوں قیامت دا زلزلہ ایسا زلزلہ نہیں ہے، قیامت دا زلزلہ پوری روح زمین تے طاری ہو جائے گا، پوری زمین تے پچھاڑ آ جائے گا، پوری زمین کم جائے گی۔ اللہ اللہ یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ اللہ نے فرمایا دنیا انج محسوس ہوئے گی جویں نشہ کیتا ہے، مدہوش پھر رہے نے، حالانکہ نشہ وشا، حالانکہ نشہ نہیں، اے اللہ دے عذاب دیا ہولناکیاں نے، حشر دی گرمی دا انجام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے آقا علیہ السلام نے فرمایا اس نفسہ نفسی والے دن جیدے بارے حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کردے سن، اوے پینا نو چھڈ جان، پینا نو بھول جانا، سکیاں پراوانے یاد نہیں کرنا اوتھے دوست اشناوانے تے سڑ دیتا رہندا ہی بچنا، جان دیا ماواں نے سڑ دیتا رہندا ہی بچنا، توجہ جان دیا ماواں نے پتر نو خبری کوئی نہیں کدھر گئی مائی اے چٹھی آسمانی سرور احمد نو آئی ہائے بندا نیوارو کوئی جند نمانی دا لگیے پیاز کٹ ملدا نہیں پانی دا، حوض ایک نظری آوے سونے پیر حقانی دا، پتہ نہیں ساقی کوثر قیمت کی لائی اے چٹھی آسمانی سرور احمد نو آئی اللہ اللہ۔ مسلمانوں میرے پاک نبی نے فرمایا جدن ماپے اولاداں نو بھول جان گے، اولاداں ماپیاں نو بھول جان گیاں، بہناں پراواں دا خیال نہیں کرن گیاں، پراواں نو بہناں بھول جان گیاں، اس دن نبی پاک نے فرمایا 7 قسم دے لوگ ایسے آن گے، 7 قسم دے لوگ جنہاں نو اللہ سپیشل وی آئی پی پروٹوکول دے ذریعے اللہ بلا کے اپنے عرش دا ٹھنڈا سایہ نصیب فرمائے گا۔ کنے قسم دے؟ سارے بولو میرے مولا ساڈا غریباں دا نام ہی لے لے۔ اللہ 7 نے کسے کھاتے چ پا لے سانو، مولا سانو محروم نہ کریں، گنہگاراں اقراری مجرماں، میرے مولا اساں اپنے گناہاں تے نظر ماریے، گناہ تھوڑے نظر آئے نے، تیری رحمت بہت ہی نظر آئی۔ اللہ ساڑیاں چوڑیاں دے مطابق نہ دیوی، اپنے خزانے دے مطابق عطا فرما۔ اللہ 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 حضرات وجہ فرمانا، آپ نے فرمایا 7 قسم دے لوگانو اللہ بلا بلا کے عرشہ سایہ نصیب فرمائے گا۔ کیڑے 7 قسم دے لوگ؟ سب تو پہلا نبی پاک نے فرمایا امام عادل، انصاف کرنے والا بادشاہ۔ کی کرنے والا؟ انصاف کرنے والا حاکم وقت۔ ایسا نہ ہوئے کہ سرکار دے آپ دے کتے بھی ایسی والی گڈیاں جی جھوٹے لیندے ہون تے عوام بیچاری بھوکی مردی پئی ہو۔ اور سنو امام عادل، عدل کرنے والا حاکم وقت، انصاف کرنے والا حکمران۔ میں تے اللہ جاندا ہے بڑا دکھ ہوندا ہے کوئی کہندا میرا لیڈر کہے نا منارے پاکستان تو چھال مار دیاں گا، کوئی کہندا میرا لیڈر کہے بچے نو ذبح کر دے میں بچہ نو ذبح کر دیاں گا، کوئی کہندا میرا لیڈر کہے آگ لا دے میں اپنے آپ نو، کہندے نے کہ نہیں؟ بولو انہاں دی عقل تے انا للہ ہی پڑھیا جا سکتا ہے نا۔ اور چلیا اینا پیار کرنا ہے تے میرے کملی والے نال کر، اینا پیار کرنا ہے تے میرے مصطفیٰ نال کر، مصطفیٰ تو جان قربان کر، مصطفیٰ تو بچے قربان کر، مصطفیٰ کریم علیہ السلام تو خاندان قربان کر۔ اور جدوں پٹو صاحب نو سزائے موت ہوئی سی، اکاڑے ایک نے اپنے آپ نو اگ لائی سی کہ نہیں؟ گیا ہے گا سیدھا جنت سے چھالا مار کے، ہاں
جنت سے کیا ہوئے گا؟ میں کوئی فتوا نہیں لا رہا، میں کہنا چاہنا اینا لیڈراں نال اینا پیار نہ کرو، مدینے والے نال اینا پیار کرو۔ ایک بابا بڑے نعرے مارے، میری پارٹی آوے ہی آوے، میری پارٹی زندہ باد، او دی پارٹی دی حکومت آ ہی گئی۔ میں کسی حکومت کا نام نہیں لینا۔ وہ جدو آئی نے کسی پوچھا تایا تیری پارٹی دی حکومت آ گئی، تیرے منڈے تو سارے لاگے ہون گے؟ انہوں نے کہا پتر تین سی تین ہی لاگے نے۔ انہوں نے کہا کہڑے کہڑے محکمے؟ محکمے نہیں، ایک آٹا لین واسطے لین چ لگا، ایک چینی لین واسطے لین چ لگا، تو ایک بل جمع کرانے واسطے لین چ لگا ہے۔ تین ہی لگ گئے، پیر پیچھے کر لا، تین ہی۔ اور ویرو آپ تو تکے ہی لبنے نے، آپ تو لینا چی لگنا ہے۔ اور اینا تے جاننا کیوں قربان کر دیو؟ مصطفیٰ تو قربان ہو، کیویں قربان ہو جنہیں صحابہ قربان ہوئے۔ اور نہ دیتیاں نے جانا، آواز نہیں آئی، میں جملہ نہیں پڑھنا جب تک ہر پاسوں گونج نہ آئے۔ ہونا دیتیاں نے جانا، ہونا دیتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ ہونا دیتیاں نے جانا، ہونا دیتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشاریاں تے قربان ہو گئے، آقا دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے اونا لئی اعلان ہو گئے۔ کاربار بیوی بچ سب وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، پھر کہو حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں سی بولیا۔ کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ سفران دے وچ جن موڈے ہاتھ چایا ہے، سفران دے وچ جن موڈے ہاتھ چایا ہے، سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے۔ سلا کی ملے آج بھی او آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا امام عادل، عدل کرنے والا بادشاہ اللہ پاک بلا کے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ لو جن سپیڈ طرح میں چوتھا گیر لان لگا، تقریر منٹ اندر مکانی۔ اور دوسرا نبی پاک نے فرمایا، آپ نے فرمایا شاب نشأ فی عبادت اللہ، ایسا جوان جی دی جوانی، بولو ذرا، ایسا جوان جی دی جوانی آوارہ گردی اندر نہیں، لچیاں لفنگیاں دے نال نہیں، ڈاکواں تے چوراں دے نال نہیں، پگیاں تے چرسیاں تے جہازاں دے نال نہیں، جی دی جوانی مسٹانڈیاں دے نال نہیں، جی دی جوانی گزری تے نیکی تے عبادت اندر گزری ہے، جوان بھی ہے نمازی بھی ہے۔ میں قاری نفیس رحمان کو نماز پڑھی عشاء دی، اے ماشاءاللہ پائیے ویس بیٹھے نے، آتوں بیٹھے نے، سارے ہی نوجوان، سارے ہی نمازی نوجوان۔ اللہ سونا میری قوم دے ہر جوان نمازی بنا۔ بیٹیوں بیٹیوں سن لو، بھائیوں بہنوں سن لو، اے جوانی صدا نہیں رہنی، بولو جوانی صدا نہیں رہنی۔ یہ دنیا آنی جانی دیکھی، ہر شے اس کی فانی دیکھی، جو آ کے نہ گیا وہ بڑھاپا دیکھا، جو جا کے پھر نہ آئی وہ جوانی دیکھی۔ دنیا آنی جانی، اے جوانی صدا نہیں رہنی۔ جوانی اندر نمازی بن جاؤ، جوانی اندر توبہ طائب ہو جاؤ، جوانی اندر قرآن دی تلاوت کرنے والے بن جاؤ، جوانی اندر سخی بن جاؤ، جوانی اندر نیکوکار بن جاؤ۔ اللہ واللہ اللہ، جوانی اپنی نیکی دے کماں تے گزارے آقا نبی پاک نے فرمایا شاب نشأ فی عبادت اللہ، او جوان جی دی جوانی نیکی اندر اللہ پاک دی بندگی
زندگی اندر گزری ہوئے گی اللہ ایسے جوانوں بلا بلا کے عرش دا سایہ نصیب فرمائے گا اللہ کہے گا تیرے ورگے چنگے جوان میں تپے رہن دیں ادھر آ میری رحمت گوارا نہیں کر دی میری خیرت گوارا نہیں کر دی تواڈے ورگے چنگے جوان جنہاں نے جوانی میرے نامے آؤ میرے عرش سائے تھلے موجہ مانو دو طبقے ہو گئے تیسرا کون ایک جوان یاد ہے جی اجازت ہوئے سنانے دیں پہلے مکے رہندا سی پھر مدینے ٹر گیا اللہ سانو بھی لے جائے پہلے مکے بھی لے جائے اللہ مدینے بھی لے جائے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے کملی والا اللہ سانو بھی صدقے اوتے زمزم دے جام پلاوے مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیں نبی جی تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ اللہ مکے دا جوان ہے اے دا نام مصعب بن عمیر ہے آج مدینے جاؤ گے اللہ اکبر کبیرہ مدینے دے میدان احد اندر ایک قبرستان جنگلے والا نظر آئے گا اس جنگلے اندر دیکھو گے نمایاں دو قبراں نظر آن گیا ایک شہزادے مصعب بن عمیر دیے ایک نبی پاک دے چچا سیدنا امیر حمزہ دیے قبراں تے اور بھی بڑی ہیں مگر دو نمایاں قبراں ایک نبی پاک دے چچا امیر حمزہ دی قبر ہے ایک نبی پاک دے یار مصعب بن عمیر دی قبر ہے حضرات گرامی دی امی بڑی مالدار سی سب تو مہنگا کپڑا اپنے مصعب دے واسطے خریدیا کر دی مہنگیاں تے ٹاپیاں خوشبو اپنے پتر واسطے خریدیا کر دی مصعب سونے ہلے پا کے خوشبو لا کے جدو مکے دیاں گلیاں چو گزردا ہے عرب دیاں شہزادیاں عرب دے شہزادے اپنے دروازے کھڑے کھول کے میرے مصعب دے نخرے ویکھیا کر دے او دیاں ٹوراں ویکھیا کر دے اے گلاں اودوں دیاں جدو کلمہ نہیں سی پڑھیا جدو کلمہ پڑھ لیا سب کچھ اللہ پاک دے دین تو قربان کر چھڑیا ایک او ویلا ہے کہ ٹاپ دا مہنگا برانڈڈ سوٹ پانا ہے مہنگا سوٹ پانا ہے ایک سویرے پانا ہے کہ شام نو پانا ہے مہنگیاں خوشبوئاں لانیاں جدو کلمہ پڑھ لیا ہے قرآن پڑھیا حضور نے فرمایا مصعب جی عرص فرمایا پتر تیار ہو جا تیری ڈیوٹی مدینے تیری ڈیوٹی یا رسول اللہ میں حاضر ڈیوٹی کی ہے فرمایا مدینے والے نو دین سکھانا ہے مدینے والے نو دین سکھانا ہے مدینے والے نو دین سکھانا ہے قرآن پڑھانا ہے مصعب چلے گئے حضرات اتھے جا کے اپنے آپ نے ایسا بدلیا کدھر گئے سوٹ کدھر گئے ریشمی ہلے کدھر گئے مہنگیاں خوشبوواں تن دے تے کوئی چادرے بٹنا دی تھاں تے کنڈے لائے ہوئے بٹنا دی تھاں تے سولاں تے کنڈے لائے نے کئیاں تھاواں تے تروپے لگے نے پھٹی ہوئی چادرے مصعب بن عمیر درویش انسان بن گیا ہے میرے پاک نبی نو جدو اجازت مل گیا میرے یا سونے اے مکے دے لوگ تیری قدر نہیں کر دے جا محبوبہ مدینے ٹر جا مدینے چلے جاؤ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے مکہ چھڑے آئے مدینے دا سفر شروع کیتا اللہ جی میرے سمیت انہا سارے میرے پاہیاں پہنوں مکے بھی لے جا مدینے بھی لے جا اللہ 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 گھر کتے وچے رہ نہ جائے اللہ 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 جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی سچی گل مدینے تے جدو پہلی نظر پہلی جی کر دائے ہو جائے قربان مدینے تے آقا مدینے جان لگے ہن ذرا توجہ کری مدینے جا رہے نے
تے مکے دا پیار کھچ پاندا ہے. آقا پیچھے مڑ مڑ کے ویندے نے, مکے دیاں دیواراں نظر آندیاں, حضور دی اکھیاں ڈول پیندیاں نے. اللہ اللہ اللہ, ابو بکر عرضہ کر دے آقا جی ذرا تیز قدم چک دے آؤ, دشمناں دا کوئی پتہ نہیں. آقا پیچھے مڑ کے ویندے نے, مکے دے درو دیوار نظر آندے, آپ دی اکھیاں ڈول پیندیاں نے. اللہ اللہ اللہ, اے آنسو بہا بہا کے نبی پاک نے مکہ چھڑیا. جدوں مدینے دے قریب گئے نا تے مدینے والے پتہ چلیا ہے آمنہ دلال آ رہے نے جناب محمد, آمنہ دلال محمد عربی آ رہے نے. لوگ نہ پتہ کی کرن, مکے دے رستے جا کے نا آ کے بہ جان مکے والا منہ کر لین, ایت نہیں آ رہے اوت نہیں آ نہیں یار چلیے اج نہیں آتے لگتا اج نہیں آ سکتے. چلے گئے واپس, اگلا دن آیا, انتظار کر کر کے چلے گئے. ایک دن نا انتظار کر کر کے چلے گئے مدینے والے, تے آقا دے صدیق دی سواری نمودار ہوئی. ایک یہودی نا اپنی کھجور تے چڑھ کے نا کھجوراں ٹھیک کر رہے, انہیں اعلان کر دو مدینے والے ہو جڑے مہمان دا روز انتظار کر دیو محمد آ گیا صلی اللہ, کہہ دیو یار. سارا مدینہ نکل آیا, محبت میں جا کے پیار میں جا کے میرے نبی دے استقبال کر دے آ رہے نے. طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی. میرے نبی دے استقبال ہو رہے ہیں. مدینے دی انصار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں ہاتھاں وچ ہاتھ پائے نے, گرنگڑیاں پائیاں, مدینے دیاں گلیاں اندر کھلیاں ہوئیاں نے. اللہ اللہ, آؤ نی نبی پاک دے استقبال کریے, آؤ نی محمد دے استقبال کریے. اللہ اکبر کبیرہ. اے چھوٹیاں چھوٹیاں نابالغ بچیاں مدینے دیاں گلیاں اندر گیت کی گا رہی ہیں. نحن جوار من بنی نجاری یا حبذا محمد من جاری. نحن جوار من بنی نجاری یا حبذا محمد من جاری. تسی کہنا جی سمجھ نہیں آئی, یہ تے عربی دے شعر نے. اللہ اللہ بچیاں کی کہندیاں نے, اسی کڑیاں قوم انصار دیاں. اے ترجمہ میرے بابیاں کیتا ہے, اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں. اللہ رحمت می برسائی نی, نبی پاک مدینے آئی نی, نبی پاک مدینے آئی. انہیں لگتا ہے سوکے بوٹے پھر ہریائے نی, بونداں برسیاں باغ بہار دیاں. اسی بچیاں قوم انصار دیاں جند جان سونے تو وار دیاں. اللہ اللہ, اج چاند خوشی دا چڑھیا نی, نبی قدم مدینے تریا نی, سارا شہر مدینہ ٹھریا نی. ویکھو رونقاں شہر بازار دیاں, اج آیا پیر لسانی جی. لسانی دا کی معنی؟ لاسانی, جیدہ سانی, جیدہ سانی جیدے ورگا کوئی نہ ہوئے. اج بابیاں نو لسانی بنائی پھر دے نے, پیراں نو لسانی اور نہیں چلیا. میرے نبی, میرا نبی لسانی ہے. میرے نبی جیسا کائنات اندر کوئی نہیں, میرے نبی جیسا کائنات اندر کوئی نہیں. اے نام پھبدا ہے تے کملی والے نے پھبدا. اج آیا پیر لسانی نی, مائی آمینہ دا دل جانی نی, جبریل جدا دربانی نی, اسی گولیاں اس سرکار دیاں جند جان بھی تو وار دیاں. اللہ اللہ, مدینے والے آئے, استقبال کیتا ہے, سارے اگے بڑھ بڑھ کے نبی پاک نے سلامہ لے. آپ دا پتہ کی حال ہے, توجہ ہے سب دی. کدے ادھر آقا ویندے نے, کدے ادھر ویندے نے, کدے اڈیاں چک چک ادھر. مدینے والے ہو سارے ہی آئے ہو, میرا معلم قرآن مصحف کتھے, میرا معلم قرآن مصحف کتھے. انج لگتا ہے جویں اج میرے نبی مصحف تو اداس ہو گئے. مصحف نو تلاش کر. جوانا سن تے میں جوان دی گل سناواں.
مصعب پیچھے کھڑے سے عرض کی تھی یا رسول اللہ میں حاضر ہاں، رش مٹھا ہوتا ہے تو میں قریب آنا. مصعب قریب آئے. آپ نے نا مصعب دے سر تو لے کے پیراں تک، پیراں تو لے کے سر تک بار بار نظر ماری. یہ تے وہ شہزادہ ہے جڑا قیمتی ہلے پاندا سی، اج پورے تن تے ایک ہی چادر تے وہ بھی تھان تھان تو پھٹی ہوئی. ایڈی وڈی قربانی مصعب نے دے چھڑی. مصعب نے جوانی لٹا دیتی اللہ دے دین تو، نخرے قربان کر دیتے، نزاکتاں قربان کر دیتیاں. میرے پاک نبی نے فرماؤ مدینے والو اے شہزادہ او شہزادہ ہے جڑا مہنگے سوٹ پان والا، قیمتی لباس پان والا، مہنگے برینڈڈ لباس سے بے تن کرنے والا اج میرے سنگ رلے آئے تے سب کچھ اللہ پاک دے دین تو قربان کر چھڑے ہے. شاب نشأ فی عبادت اللہ، جنہاں نے جوانیاں نیکی اندر گزاریاں اللہ عرش دا سایہ نصیب فرمائے گا. چوتھا بندہ کون ہے؟ نبی پاک نے فرمایا رجل قلبہ معلق فی المساجد، او بندہ جیدہ دل مسجد تے ہی لگیا رہندا ہے. اللہ اللہ فجر پڑھیے زور دا انتظار، زور پڑھیے سردیاں اڑی کا، اثر پڑھی مغرب دیاں اڑی کا، مغرب پڑھی عشاء دا انتظار، عشاء پڑھ کے گیا فجر دا انتظار. اللہ اللہ کدے مسجد دی صفائی دا خیال کر دے، کدے پانی دا خیال کر دے. اللہ اکبر کبیرہ. اے جو مسجد دا خیال کرنے والا، مسجد نال محبت کرنے والا اللہ عرش دا سایہ نصیب فرمائے گا. پنجواں نبی پاک نے فرمایا رجلانی، ہاں رجلانی تحابا فی اللہ. چوتھا ہے رجلانی، دو بندے جنہوں نے پیار کیتا صرف اللہ واسطے، کوئی خونی رشتہ نہیں، کوئی حسبی نسبی رشتہ نہیں، یاری ہے، دوستی ہے، محبت ہے. کدے واسطے؟ کٹھے قرآن سنن جانا ہے، کٹھے جلسے تے جانا ہے، کٹھے حدیث سنن جانا ہے، کٹھے جمعہ پڑھن جانا ہے. یاری ہے، محبت ہے، دوستی ہے، سلامت رہی تھی اللہ واسطے. دے جے کسے موڑ تے یاری ٹوٹی تے ہوئی. اے نہیں یار 50,000 ادارہ دیں یار، انہیں کہا یار کوئی نہیں ہے. اچھا تیری راہ وکھری تے میری راہ وکھری، چل پھر. لے پیسے نہیں ملے تے رشتہ داری ختم، رشتہ نہیں ملے یا تے رشتہ داری ختم. نہیں، نبی پاک نے فرمایا پیار برقرار رہا تے اللہ واسطے، یاری ٹوٹی تے اللہ واسطے. اللہ اللہ ایسے مخلص لوگانوں اللہ رضا سایہ نصیب فرمائے گا. اللہ اللہ. اور نبی پاک نے فرمایا پانچواں بندہ کون ہے؟ رجل دعته ذات منصب وجمال فقال انی اخاف اللہ. آپ نے فرمایا ایسا بندہ جنہوں تنہائی اندر حسب نسب والے خوبصورت حسینہ جسم ول بلائے، گناہ ول بلائے، او کی کہندا ہے انی اخاف اللہ. بی بی اللہ دی پناہ من اللہ تو ڈر لگدا ہے. او کردار پیش کردا ہے جڑا یوسف علیہ السلام نے پیش کیتا ہے. نبی پاک نے فرمایا گناہ دا موقع بھی ہے، کوئی ویکھن والا بھی نہیں. میرے کولوں ڈر کے گناہ چھڑیا ہے، میرے کولوں ڈر کے اپنا دامن گناہ تو بچایا. ایسے مخلص بندے نوں، ایسے پاک باز بندے نوں میں بلا کے عرش دا سایہ نصیب فرماواں گا. چھٹا بندہ کیڑا ہے اس حدیث اندر؟ آپ نے فرمایا مخلص سخی بندہ سجے ہاتھ نال دیندا ہے، کھبے نوں پتہ نہیں چلن دیندا. تے ستواں بندہ کیڑا ہے؟ آپ نے فرمایا رجل ذکر اللہ خالیا ففاضت عینا. ایسا بندہ جڑا تنہائی وچ اپنے گناہاں نوں یاد کر کے رو پیا، اپنے غلطیاں نوں یاد کر کے رو پیا، تنہائی اندر اپنے گناہاں نوں یاد کر کے اللہ تو ڈر پہ رو پیا ہے. ایدی اکھ وچوں پانی
نہیں نکلایا, یہ پانی یہ زمین تے بھی نہیں پہنچیا, یہ اپل کا اندر ہی سک گیا ہے. اللہ اللہ, میرے پاک نبی نے فرمایا ایسے بندے نو اللہ بلا کے عرش دا سایہ نصیب فرمائے گا. مسلمانہ اج ویلا ہی موقع ہی تنہائی تلاش کر کے کہ اللہ پاک دے سامنے رویا کر, لطیفے سن سن ہسی جانے, کہہ کے لائی جانے, پٹا تے ہاتھ ماری جانے. قرآن کہندا ہے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا. او بندیو تھوڑا ہسیا کرو, بہتا رویا کرو. تھوڑا ہسیا کرو. اللہ چنگا ہاں یا مندہ ہاں, مولا آخر میں تیرا بندہ ہاں. بی بی میری بہنا تو بھی اللہ نو کیا کر, اللہ چنگی ہاں یا مندی ہاں, آخر تے تیری بندی ہاں. میری ہر ایک معاف خطا کر دے, رحمت دی خیر عطا کر دے. سانو در تو خالی مولا, سانو در تو خالی موڑی نا, ساڈا دل گنہگاراں دا توڑی نا. جے ساڈے کولے پتی آندے لکھاں خزانی, تیرے کولے بخشن دے کروڑاں بہانے. اللہ مرکز خدام اساتذہ مولانا قاری سہیب صاحب, اللہ تعالیٰ انہاں دی خدمات قبول فرمائے. قاری ساڑھے بھائی ملک شکیل صاحب, اللہ انہاں دی محنت کوشش قبول فرمائے. دنیا آخر دیاں تمام اللہ پریشانیاں دور فرمائے. قاری محمد یاسین صاحب اور اس جامعہ دے اساتذہ, معلمات, پڑھنے والیاں بچیاں بہناں, اللہ سب نو اجر عظیم دے. جڑے خرچ کر دے ادارے تے, اللہ پاک انہاں دی روزیاں نسلاں فصلاں اندر برکت فرمائے. ہن دعا تو بغیر کوئی نہ جائے. اللہ کولوں کچھ منگ کے جی نعت سنا دو مہربانی تہاڈی جان. کیڑی دعا؟ آنو تے شانو سن. ایک سن لو, ایک آ بھی آئی پی, یہ عاطف والوں آئی ہے. بانو تے شانو سونا سنا دو جی, اسی بڑا سفر کیتا ہے. 109 بھی چوئے تھانے آ 109 بھی تھانا مدیار تو آئے. اللہ تیاری نہیں ہو لبی ہاں تانوں 4 تاریخ نو اتنے سنا دیں گے انشاءاللہ. 4 تاریخ نو انشاءاللہ. کی مسجد کا نام ہے؟ مسجد شریف. میرے والد صاحب کا نام بھی شریف سی, تے مسجد بھی اتنے انشاءاللہ 14 دن بعد نا 4 تاریخ نو میں انشاءاللہ سیرت یوسف ساری انشاءاللہ بیان کروں گا اللہ کی توفیق نال. کل رات انشاءاللہ 359 ہی بھی اوڈا والی بستی مولانا رفیق فردوسی صاحب کو انشاءاللہ کل رات انشاءاللہ اتنے پروگرام ہوئے گا. اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول کرو. لو جی ایک نہ تھوڑی اتنے جب سناواں گے, محسوس نہیں کرنا. جان دے یار تسی اپنے ہو, ہاں تمہیں منانا سوکھا ہے. آنو تے شانو سونا, سارے جہانو سونا. تو یار سبحان اللہ تے چاہیے کہو, جی نہیں کہنی پھر بالکل چپ رہو. آنو تے شانو سونا, سارے جہانو سونا. خالد تو سن لے آ کے, خالد تو سن لے آ کے, ایک نغمہ حضور دا. مولا دکھا دے سب نو مدینہ حضور دا. سب سونیاں نالوں سونا چہرہ حضور دا. امت دا آیا والی, اچھی کہو, امت دا آیا والی. موڈے تے کملی کالی, موڈے تے کملی کالی. سب نبیاں تو اعلیٰ لوگو ہے رتبہ حضور دا. سب نبیاں تو اعلیٰ ویرو رتبہ حضور دا. طٰہٰ دی تاج والا سونا میراج والا. خوشبوئاں مہکاوے تھا تھا, خوشبوئاں مہکاوے تھا تھا. پسینہ حضور دا. مولا دکھا دے سب نو مدینہ حضور دا. ایک
شیر آتف دی نظر کر کے دعا کرنے جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا عرش فرش دے مشرق مغرب جگ سارا ہر کوئی ہر پاسی پر چار مدینے والے دا